نعت مقبول صلی اللہ علیہ وسلم دی بات کیونکہ پہلا صفت اللہ دی کی تھی اللہ تعالیٰ دی تعریف دی بات اللہ دے محبوب کملی علیہ آقا تاجدار مدینہ لوح دے مالک نبیان دے سلطان امام حسن امام حسین دے نانا جی دی تعریف دی بات عارف کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ دردڑے لوگ سان میاں محمد صاحب رحمت اللہ علیہ تاں چودری آسان صاحب حاجی آسان صاحب بھنگراڑا اور جناب چودری خلیل صاحب احمد صاحب آپ بھنگراڑا آل مقیم امریکہ تاں انہوں نے اس سونی پیاری محفل سجائی چودری سمیع اللہ صاحب دی شادی دے موقع دے اور عارف کھڑی میاں صاحب لکھ دینے نار جماعت جماعت اے پڑھن نمازاں کاولے گور لفظ نال جماعت پڑھن نمازاں تے نکے وڈے اے رڑ کے پر پتر نبی دن دین بچایا تے نوک نے لے تے چڑھ گئے بچایا تے نوک نلے ہت چڑھ گئے تے نارو چلیے ایک دن میاں محمد صاحب رحمت اللہ علیہ دی اکھ دے جیٹیلا پہ گیا اکھ دے جو پانی آونا شروع ہویا تے عارفے کھڑی اکھ نو مہات وہ کیا دے میں نارو چلیے ان کرما آؤ سڑیے تے کر لے صبر اے صدانے اور ڈاڈے نار اے یاری لاغے تے پہندے نے اے دکھ سانے